بسم اللہ الرحمن الرحیم۔ میرے تمام سوشل میڈیا دے باذوق اور باشوق دوستاں نوں بندہ ناچیز رائے ارشاد دے ولوں محبتاں بھریا سلام۔ دوستو، اج دی میری سپیشل ویڈیو چند دوستاں دے ناں جیہڑے میں تہاڈے سامنے، ایہہ تسی دیکھ رہے ہو، ایہہ میرے دوست ہن، میرے بھائی ہن، میرے عزیز ہن۔ انہاں نے مینوں حکم دتا سی اور میں انہاں دے حکم دی تعمیل کرنا۔ سب توں پہلا ناں ہے جناب رائے غضنفر علی کھرل، تحصیل چیچہ وطنی، ضلع ساہیوال۔ اس توں بعد جناب رائے اعجاز احمد کھرل فرام فیصل آباد۔ اس توں بعد رائے محمد عمران کھرل، موضع مسن کے، ڈسٹرکٹ اوکاڑہ۔ اس توں بعد رائے قاسم علی کھرل فرام لاہور۔ اس توں بعد میاں زاہد تبسم فرام 644۔ جناب میاں ابو بکر فرام سرگودھا، 13 جنوبی، 113 جنوبی۔ میاں محمد بلال فرام 113 جنوبی سرگودھا۔ اس توں بعد میاں محمد ابراہیم فرام 644۔ اس توں بعد جناب چوہدری احسن علی فرام سرگودھا، 113 جنوبی۔ اور آخری اور 10واں اور لاسٹ ناں جناب چوہدری مشتاق احمد ساہی فرام ملتان۔ دوستو، ایہہ سی میرے سجناں دے ناں جیہڑے جناب میں اناؤنس کر چکیا ہاں۔ اگر تسی ویر وی کوئی اپنے ناں دی ویڈیو یا کوئی دوہڑا شوہڑا بنوانا چاہندا ہے تاں جناب سب توں پہلے دوستاں اگے ریکویسٹ ہے کہ میرے چینل نوں سبسکرائب کر لوین اور ہر بیل آئیکن دے بٹن نوں وی دبانا ہے تاکہ ہر نوٹیفکیشن تساں دوستاں تک پہنچ جاوے۔ اس توں بعد تساں کمنٹس دے وچ اپنے ناں، کوشش ایہہ کرنی ہے جدوں اپنا ناں لکھنا ہے نا تے پورا ناں اور ایڈریس پورا رکھنا ہے تاکہ مینوں سمجھ آ جاوے۔ تے تساں دوستاں دی بے حد مشکور ہاں، بڑے بھائی محبت کردے ہن۔ میں ساریاں واسطے اچھی سوچ رکھنا۔ تے میری کوشش ایہی ہوندی ہے بھئی میرا دوست کوئی ناراض نہ ہووے، اس واسطے میں ساریاں دوستاں دے ناں اناؤنس کر کے اک ویڈیو بنانا چاہنا۔ دوستو، اگر کوئی دوست رہ گیا ہے تاں میں جناب معذرت کرنا۔ اس توں بعد اگر کوئی میرے نال ناراض ہے تاں جناب مہربانی کر کے ناراضگی ختم کر جاوے، کیونکہ دنیا جیہڑی ہے نا، ایتھے بھائی جان لے کجھ وی نہیں جانا، ہتھ خالی جانا، سارے ہتھ خالی جانا، کسے کجھ وی نہیں لے جانا۔ کوشش کیتی کرو کہ آپس وچ محبت پیار ونڈیا کرو، کیونکہ محبت پیار اس دنیا تے کم آون والی شے ہے۔ تو جناب، میں ویڈیو سٹارٹ کرن توں پہلے تمام دوستاں اگے گزارش کردا جاواں کہ رائے ارشاد پنجابی دوہڑے میرا چینل ہے، تے ہک میرا فیس بک تے پیج وی ہے رائے ارشاد پنجابی دوہڑے۔ میری ساریاں دوستاں اگے ریکویسٹ ہے کہ انہاں نوں سبسکرائب کر لو تے فالو کر لو، مہربانی۔ جناب رائے غضنفر علی کھرل صاحب، سنج کر کے اپنیاں دیساں دی، کہندا ونج کے وطن وساؤں میں۔ اے اُدے مکھن تاں کوئی نہیں پھوڑیاں تے، جیہڑے دیس شریف نوں جاؤں میں۔ ہائے۔ اور راہ صاحب، کیوں لطف ونجاؤں میں زندگی دا، کیوں ثمر شریک ہساؤں میں۔ ودے دشمن تاڑیاں کھان تیار ہن، میرے جان کے اوڈھر لاؤں میں۔ جیو راہ صاحب۔ ودے دشمن تاڑیاں کھان تیار ہن، میرے جان کے اوڈھر لاؤں میں۔ اور پردیسیا مڈھوں، اے مڈھوں وطن تے ہٹن دا ناں نوں لیندا، پردیس انج آ گیا راہ سہی۔ جیو۔ پردیسیا، جیہڑی گلوں توں ہٹدا نہیں ہے نا، مینوں پتہ تاں لگ گیا، لیکن میں دسدا نہیں، بھئی بیچارہ پریشان نہ ہووے، لیکن مڈھوں وطن تے ہٹن دا ناں نوں لیندا، اوئے پردیس انج آ گیا راہ سہی۔ اے جبھ اپڑ دیدار دا شربت لے کے، میرا کجھ وی جے احساس اے۔ جیو۔ اور بھائی حسنین، ساری زندگی مہنے ملک نہ ماری، من لیں تاں مشورہ خاص اے۔ آ میری لڑھ گئی ہنج دا واسطہ اے، اور ہٹیا ثمر اداس اے۔ ہاں جی۔ آ میری لڑھ گئی ہنج دا واسطہ اے، اور ہٹیا ثمر اداس اے۔ جے توں نہ نٹدا تاں مکھاں پدھاں دیاں ہوئیاں، اے مکھاں پدھاں دیاں ہوئیاں، مکھاں پدھاں دیاں ہوئیاں، جدے توں پیا وینا ایں، او تاں سئے جیہا سفر کٹنگ اے۔ جیو۔ اے بڑیا وسوں بن نہیں ثمر دے وطناں دی، چوکھا وچ پردیس تے بھنگ اے۔ جیو۔ اے وسوں بن نہیں ثمر دے وطناں دی، چوکھا وچ پردیس تے بھنگ اے۔ اور تیری شکل تے میریاں اکھیاں دا مک ونجنا عمر دا سنگ اے۔ اے پردیس آخر پردیس ہوندا اے، اوتھے ملن غریب دا منگ اے۔ جیو۔ اے پردیس آخر پردیس ہوندا اے، اوتھے ملن غریب دا منگ اے۔ لیکن جے بھائی جان نوں نہ کھڑوندا تاں جٹ اجے ٹکا کے ویکھن دے، تیرے مکھ اج دور ونجنا اے۔ ہائے۔ بھائی حسنین، جٹ اجے ٹکا کے ویکھن دے، تیرے مکھ اج دور ونجنا اے۔ تیرے ٹر گیاں ثمر حیاتی دا سارا ختم سرور ونجنا اے۔ اور دوئی کائنائی ڈھول پھٹایا پئے، دوئی کائنائی ڈھول پھٹایا پئے، ہک فرق ضرور ہو ونجنا اے۔ آ دل پتھر دا نہیں جو کچ ہویا، ٹٹ گیا تاں چور ہو ونجنا اے۔ ہائے جیو راہ صاحب۔ آ دل پتھر دا نہیں جو کچ ہویا، ٹٹ گیا تاں چور ہو ونجنا اے۔ لیکن جیہڑی گل توں توں چھڈ کے وگ گیا نا حسنین، جیو۔ جیہڑی گل توں پردیس وچ وگ گیا نا قاسم خاص، ہیں؟ مینوں اس گل دا وی پتہ اے قاسم، پتہ کیوں گیا اے؟ تینوں پے گئے ہول غریبیاں توں، تینوں ڈر لگ گئے، توں نکھڑ گیا۔ ہائے۔ قاسم خاص، تینوں پے گئے ہول غریبیاں توں، تینوں ڈر لگ گئے، توں نکھڑ گیا۔ تینوں سنگت دی پگ بنھویندیاں واری کئی سر لگ گئے، توں نکھڑ گیا۔ اور تیرا لگا جو کجھ نہ سانگیاں تے، قاسم خاص، یا تیرا سنگت تے خرچہ کجھ نہ ہویا۔ او ساڈے گھر لگ گئے، توں نکھڑ گیا۔ تینوں بھل گیا شاخ تے چوگ وٹاون، جداں پر لگ گئے، توں نکھڑ گیا۔ ہائے، جیو راہ صاحب۔ تینوں بھل گیا شاخ تے چوگ وٹاون، جداں پر لگ گئے، توں نکھڑ گیا۔ لیکن آخری گل یاد رکھیں قاسم، جیہڑی جھب جھب سنگت مکا لئی اے، کوئی لبھ گیا سجن آندی رہی۔ ہائے۔ او جیہڑی جھب جھب سنگت مکا لئی اے، کوئی لبھ گیا سجن آندی رہی۔ زردار کسے دے دل دے وچ کیتا تاج محل تعمیر اے۔ اور میں سنیا اے محسن زلفاں وچ کوئی کر لیا ہور اسیر اے۔ تیرے عشق اچ اج کل در در دا گیا او ارشاد فقیر اے۔ جیو راہ صاحب۔